اج ماڑا ٹائم اے، کل چنگا وی آئے گا۔ اج گڈا اے، کل گڈی وی آئے گی۔ لو جی دوستو، میں اورنگزیب بیگ اور ایس ویلے اسیں موجود ہیگے آں زاہد پینڈو، جیہڑی ٹک ٹاک ایہناں دی I D اے، اوہناں دے ڈیرے تے۔ یہ دیکھو، میں نے ابھی پٹھے باڈھ کے لاد لیے ہیں، ابھی جا رہا ہوں ادھر۔ ایہہ بناندے نیں ٹک ٹاک دے اتے مجھاں دیاں ویڈیو، پٹھے وڈھدیاں دیاں ویڈیو۔ زاہد بھائی، مینوں ایہہ دسو کہ تہانوں ایہہ شوق کس طرح پیدا ہویا؟ ایہہ جناب شوق پیدا سانوں ہویا جے، ایہہ میرا کزن اے، ٹھیک اے، اک ویڈیو چھوٹی جیہی بنائی اے عارضی طور تے۔ ٹھیک اے۔ پٹھے وڈھنے ہاں پئے تے ایہنے فیس بک تے، ایہنے ٹک ٹاک تے چھڈ دتی اے۔ تے اوہ جناب اینی کوئی 2-3 لکھ بندے نے ویکھ لئی اے ویڈیو۔ واہ۔ اک دن دے وچ۔ تے ایہنے مینوں آن کے کہیا، ایہنے آکھیا، "بھا توں نا ویڈیو بنایا کر تے بڑی وائرل ہوئے گی۔" تے جناب میں ویڈیو ڈیا پیا بنان۔ تے ایہدے نال کم تے نئیں ڈسٹرب ہوندا تہاڈا؟ نئیں، نئیں، کوئی ڈسٹرب نئیں ہے۔ کم شم جناب، نال کم وی کریدا اے تے نال ویڈیو شیڈیو وی بنائی دی۔ فیصل کمبوہ، اوہ وی ساڈا بھرا اے، اوہ وی بڑی اچھیاں ویڈیو بناندا اے، ایسے ٹائپ دی اوہدیاں ویڈیو ہوندیاں نیں۔ تسیں اوہدے بارے چ کی کہنا چاہندے او؟ ویکھو جی، اوہ ویڈیو بناندا اے، عزت دین والی اللہ دی ذات پاک اے، ٹھیک اے، نال تہاڈے بھراواں دی اوہنوں سپورٹ اے تے وائرل ہو گیا اے، ٹھیک اے، سٹار بن گیا اے۔ تے تہاڈے بھراواں دی سانوں وی سپورٹ اے، ٹھیک اے، تسیں وی لائک کرو گے، فالو کرو گے، اسیں وی سٹار بناں گے، فیصل کمبوہ دا مقابلہ کراں گے۔ واہ جی واہ۔ اچھا، دوسرا ایہہ دسو کہ ایہہ تہاڈے کول ایس ویلے جیہڑا ڈیرا ہیگا اے، ہاں جی۔ ایہدے وچ کیہڑے کیہڑے جانور اے، گائیاں مجھاں توں مطلب؟ ایہدے وچ جناب فارم دیاں مجھاں نیں ساڈے کول، گائیاں وی فارم دیاں نیں۔ ایہہ چھوٹی جیہی وچھی لیاندی سی 1 مہینے دی، ٹھیک اے، اوہدیاں اگوں تن چار وچھیاں ہو گئیاں نیں جناب، بڑا ددھ دیندیاں نیں، ٹھیک اے، بڑا ددھ دیندیاں، 30-35 لیٹر ددھ کردیاں نیں اک دن دا، اک وچھی جیہڑی اے۔ ٹھیک اے۔ تے ایہہ جھوٹیاں آندیاں ہن جی، چھوٹیاں چھوٹیاں ہی ہن۔ تے ایہہ ایہہ تھوڑا جیہا واڑا وہا لو، مینوں ادھروں دی مجھ نہ مارے۔ نئیں ماردی آئی۔ اچھا، ایہہ جیہڑا نا، ایہہ اک تسیں بنایا دا واڑا ٹائپ، ہاں جی۔ ایہہ کس مقصد لئی بنایا؟ ایہہ جناب آہ بنایا اے کیونکہ اینے ڈنگر جیہڑے نیں نا، نئیں کلے بندے دا، دو بندے ہون تے نئیں ہے۔ ایہہ وچ آہ پانی دی ہوڈی بنائی اے، وچ ای پانی دی ہوڈی بھر چھڈی دی اے، پٹھے پا دئی دے نیں، ایہناں نے پٹھے کھانے نیں، پانی وچوں ای پینا اے، چپ کر کے نا بہہ جانا۔ اچھا زاہد، مینوں ایہہ دسو کہ ایہہ جیہڑے مطلب ایہہ جیہڑا چار دیواری ولی اے، جی۔ ایہہ اپنے جانور نیں؟ اپنے جانور۔ تے ایہدے کنی تعلیم ہونی چاہیدی اے مجھ دی کہ اوہنوں ایتھے تسیں وکھرا جیہڑا نا اینا پروٹوکول دتا اے؟ ایہہ جی تعلیم دی گل نئیں جی، ایہہ چھوٹے چھوٹے بچے ہن تے آہ ایتھے رکھے نیں۔ اچھا۔ ٹھیک اے، ایہہ ہن جیوں جیوں جھوٹی تیار ہوئے گی، آہو۔ مثلاً 4-5 دناں دا اگر مثلاً پتہ لگ جائے گا ایہنے سونا اے، ہاں۔ تے اوہنوں اسیں باہر کڈھ لاں گے، اوہدی فیر اسیں سیوا سووا کراں گے، ٹھیک اے۔ بڑا سسٹم تسیں بنا کے رکھیا۔ ہاں جی، فیر اوہنوں باہر کڈھ لاں گے، اوہنوں علیحدہ رکھاں گے دوسرے جانوراں توں۔ تے کوئی جیہڑی چنگی جھوٹی اے، کوئی آ جاندی کوئی 70-80 ہزار روپے دی کہ نئیں؟ نئیں، چنگی جھوٹی جناب 70-80 ہزار دی تے کیہڑی گل کردے او؟ ایہہ 50-50، 60-60 ہزار دیاں چھوٹیاں چھوٹیاں آندیاں ہن۔ اچھا، نئیں، بڑا اوہ تے چلو شغل میلہ کرنے آں۔ تہانوں پتہ اے 8 توں 9 لکھ دی وی اے، 10 دی وی اے۔ ہاں جی۔ ٹھیک اے۔ جیہڑی 20 توں 25 لیٹر ددھ کردی اے۔ تے تہاڈے کول آسٹریلین گائیاں نئیں ہیگیاں کوئی؟ ہے اک آسٹریلین گائیاں جی۔ اوہ جیہڑیاں نیں، مینوں لگ رہیاں نیں جیہڑیاں نا آسٹریلین گائیاں ہیگیاں نیں۔ ایہہ کتھوں لئیاں نیں؟ کیہڑے ایتھے مطلب؟ ایہہ گھر دیاں نیں ساڈیاں، اک وچھی ہاں فارم توں بس آندی سی۔ اچھا۔ 1 مہینے دی سی جدن آندی سی۔ واہ۔ اوہ ہاں سانوں پئی ہجے 2.5 لکھ دی، 1 مہینے دی وچھی۔ تے ہن جناب سانوں اوہدا 12 لکھ وی، 14 لکھ وی ملدا، لیکن اسیں نئیں دیندے۔ آہاں مزید اگوں بزنس ودھانا اے۔ اوہ اوتھے واڑ لگے آں فارم بنان وڈا، گائیاں دا علیحدہ۔ ٹھیک اے۔ تے مجھاں دا علیحدہ کراں۔ نئیں تے جے تسیں ٹک ٹاک تے وائرل ہو گئے، چلو اللہ کرے بھئی، ویکھو جی وائرل ہر بندے دا ہوندا، کوئی کسے دی جگیر نئیں ہیگی، تے ایہہ مجھاں دا کم پچھے نہ پے جائے کتے؟ نئیں، نئیں جناب، ایہہ مجھاں دا اس طرح ای چلنا اے۔ اچھا۔ ایہہ آہاں ٹائم دینا ای دینا اے۔ نئیں، ویکھو میں دسنا، تسیں سٹار بن جاندے او، وائرل ہو جاندے او، زاہد اوہدے وانگر جیہڑا ہیگا اپنا فیصل۔ ہاں جی۔ تہانوں جناب سدھ ریپر دا آ جاندا کہ جی اسلام آباد 10 دن لئی آ جا، فیصل آباد اوہ بی بی بلا لیندی اے کہ 15 دن ساڈے کول آ کے رہ، تے اوہ ایہہ تے مک جانا کم۔ نئیں، ویکھو، اک دو بندہ آہاں نال رکھیا اے۔ اچھا۔ مزید، تے اک دو ہور ای ودھا لاں گے نال۔ ظاہر اے بزنس تھوڑا زیادہ ہوئے گا، تے ایہہ نال نال اسیں بندے وی ودھائی جاواں گے۔ چلو، اسیں ایہہ آہنے آں کہ جی تسیں وائرل ہو گئے، کیونکہ ساڈی ویڈیو ای ہو سکدا وائرل ہو جائے۔ تسیں ایہہ دسو کہ وائرل ہو جاندے او تے جیہڑے تہانوں بندے ملن آن گے، تسیں ترجیح اوہناں لوکاں نوں دیوو گے جیہڑے عام وچارے ہیگے نیں تہاڈے فالوور، کہ یا جیہڑے ایس ویلے تہانوں لفٹ ای نئیں کراندے پئے؟ میں جناب ہر بندے نوں برابر سمجھنا۔ ٹھیک اے۔ ٹھیک اے، چاہے کوئی امیر اے، چاہے کوئی غریب اے، لیکن جیہنے میرے کول ایتھے چل کے آئی جانا نا، اوہنے میرا مہمان اے۔ چاہے اوہ غریب اے، چاہے امیر اے، اوہدی امیراں وانگر عزت کراں گا۔ واہ۔ غریباں وانگر نئیں عزت کراں گا، امیراں وانگر ای کراں گا، جنی چاہت ہو سکی کراں گا۔ نہیں، ایہدا ایہہ مطلب نہ نا کہ بندے ایتھے 15 آ کے کھلوتے نیں تے پتہ لگے نہیں جی اوہ ایتھے اک ہور اک بی بی اے کسے پنڈ دی آئی دی ٹک ٹاکر، تے اوہدے نال نکل گیا چپ کر کے، تے ایس طرح تے نہیں۔ ایہناں نوں وی ٹائم ملے گا، اوہناں نوں وی ٹائم ملے گا، کوئی وی آئے گا، ٹائم ہر بندے نوں ملے گا۔ ہر بندے لئی اکول ٹائم ہیگا۔ اکو ای ٹائم ہوئے گا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ فیصل کمبوہ نوں ہن تسی کی میسج دینا چاہندے ہو؟ تہاڈی ویڈیو ویہندا جے پیا۔ فیصل کمبوہ نوں اک ای میسج دیاں گا جناب، اوہنوں تساں ساریاں بھراواں نے مشہور کیتا اے ٹک ٹاک تے، ٹھیک اے، مشہور ہو گیا، سٹار بن گیا اے۔ چلو سانوں وی مشہور کرو، اسیں وی سٹار بنیے۔ جس طرح فیصل کمبوہ، ہن فیصل کمبوہ اتے وڈیاں وڈیاں نال جاندا اے۔ جان لگ پیا اے، اس طرح اسیں وی وڈیاں وڈیاں نال جاواں گے۔ تسیں آئے ہو، بھرا آئے ہو، اس طرح ہور وی بھرا آؤن گے، اوہناں نال ویڈیو بنے گی، ظاہر ویڈیو وائرل ہو جائے گی۔ اچھا۔ تے اسیں سٹار بن جاواں گے۔ تے دھاراں شاراں کڈھ لیندے آپی؟ ہاں جی، آپی دھاراں کڈھی دیاں۔ تے پٹھے؟ پٹھے وی آپی لیائی۔ کاہدے تے؟ ایہہ گڈے کھلوتا جے ریل گڈا۔ گڈا کاہدے نال چلدا اے؟ کٹے نال۔ کٹے نال چلدا۔ تہاڈیاں ویڈیو چ اکثر ویکھیا کہ گڈا جیہڑا نا کٹے دے اگے لگا ہوندا اے۔ کٹے نال۔ تے لاباں لا لئیاں نیں؟ لاباں لگ گئیاں ساریاں، مشین کولوں لوائی اے منجی ساری۔ مشین نال لوائی اے۔ ہاں جی۔ واہ جی واہ۔ لو جی دوستو، ایہہ سی ولاگ چھوٹا جیہا اسیں اس لئی بنایا اے کہ جیہڑے وی نویں ٹک ٹاکر آؤندے نیں اور اچھا کانٹینٹ پیش کردے نیں، واہیاتی نہیں، اچھا کانٹینٹ پیش کردے نیں، اسیں اوہدے کول جاواں گے، اوہنوں سپورٹ وی کراں گے، اوہدی ویڈیو وی بناواں گے۔ تسی وی اگر سمجھدے ہو کہ تسی ویڈیو بنا رہے ہو، ویڈیو وائرل نہیں ہوندیاں یا تہانوں ساڈی سپورٹ دی ضرورت اے، ضرور کمنٹ چ دسیو۔ زاہد پینڈو جیہڑا ایہہ وی بڑی محنت کردا، تسی ایہدیاں ویڈیو ویکھنیاں نیں تے ایہدا وی جناب لنک ہیگا، اوہ تسی ویکھ سکدے۔ زاہد پینڈو ایہدی I D ہیگی ٹک ٹاک تے۔ تے ایہو جیہے لوکاں نوں یار، ایہو جیہے جیہڑے سدھے سادے پنڈ دے لوک نیں، ایہناں نوں سپورٹ کریا کرو۔ ایہناں نوں ایہہ جیہڑی ٹک ٹاک دی کمائی اے نا، ایہناں نے کوئی بنگلے نہیں ایہدے بنانے، کوئی ایہناں نے ایہناں نال کوئی رقبے نہیں لینے۔ ایہناں نوں اینا ای بڑا اے کہ یار اسیں پنڈ چ رہندے آں تے اسیں مشہور ہو گئے آں تے سانوں چار بندے ملن آؤن یا چار بندے جانن، ایتھوں تک ای دوڑ ہوندی اے، ٹھیک اے نا؟ جتھے رہوو خوش رہوو۔ اورنگزیب نوں اجازت دیو، رب راکھا۔